ایہہ جنگ صرف ایہناں دو ملکاں دی نہیں ہے، بلکہ ایہدے پچھے کئی دہائیاں توں تیل دی سیاست، جوہری پروگرام اور اسرائیل دی سیکیورٹی، خلیجی ممالک دا مستقبل اور سب توں ودھ کے عالمی طاقت دے توازن دی جنگ، اوہ وی وچ شامل ہے۔ امریکہ دی حالیہ دناں دے وچ ایہہ وارننگ کہ جیہڑا وی ملک ایران نوں معاشی یا کسے وی قسم دی مدد فراہم کرے گا، اوہدے اتے وی پابندیاں لگن گیاں۔ امریکہ اس طرح دباؤ پاندا ہے، لیکن سوال ایتھے ایہہ ہے کہ امریکہ ایران دے اتے اینا دباؤ پاندا کاہدے واسطے پیا؟ امریکہ اور ایران دی دشمنی ایہہ کوئی اج دی یا کوئی جمعہ جمعہ اٹھ دن نہیں ہوئے۔ ایہدیاں جڑاں سن 1979 دے ایرانی انقلاب تک جاندیاں، جیہدے وچ ایران دے وچ جیہڑا نا اوہ شاہ دی حکومت ختم ہوئی سی اور اک اسلامی جمہوریہ نظام قائم ہویا۔ اور اس توں بعد امریکہ اور ایران دے تعلقات تقریباً مستقل طور دے اتے کدی سنبھلے نہیں۔ 1953 دے وچ اس ٹائم دے جیہڑے ایران دے وزیراعظم سی، اوہدی حکومت ختم کرن دے وچ امریکہ اور برطانیہ دے کردار نے کیتا کچھ اس طرح کہ ایرانی سیاست اور عوامی ذہن دے وچ مغربی طاقتاں دے بارے چ نا اک گہرا عدم اعتماد پیدا کیتا۔ سن 1979 دے انقلاب نے دونوں ملکاں نوں اک دوجے دے آمنے سامنے لیا کے کھڑا کر دتا۔ ایران دا موقف سی کہ اوہدا جوہری پروگرام پرامن مقاصد واسطے ہوئے گا اور ہر ملک نوں اپنے دفاع دا حق حاصل ہے، لیکن امریکہ اور ایہدے اتحادیاں نوں ایہہ خدشہ سی کہ بھئی ایران اپنا جوہری ہتھیار بناوے گا تے ساڈے اتے ٹھوک دے گا۔ سو لہذا ایہہ چیزاں جیہڑیاں نا، ایہدے کر کے فیر ایران دے اتے سینکشنز لائیاں گئیاں۔ فیر آ گیا 2026۔ اصل کہانی اسرائیل دی سی، کیونکہ اسرائیل نوں ایران توں بڑا خطرہ ہے۔ 2026 دے وچ ایہہ کہانی ہور زیادہ خطرناک شکل اختیار کر گئی۔ جون دے وچ فیر معاہدہ ہویا۔ اس معاہدے نوں اگر پڑھیا جائے تاں اوہدے وچ صاف صاف ایہہ چیز لکھی ہے، معاہدے دے وچ امریکہ نوں شکست ہوئی ہے ایران دے وچ، اور ایران جیہڑا اوہ بڑے بھار نال جتیا ہے۔ امریکہ ایہہ چیز منن نوں تیار نہیں ہیگا کہ میں کمزور ہاں۔ ایران کہندا ہے کہ ہن آ جا، اسیں وی تیریاں ناساں تھانی دھواں کڈھن نوں تیار بیٹھے ہوئے ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسیں دیکھ رہے ہیں 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ جناب والا، مڈل ایسٹ دی گل کردے ہاں ویسے، کیونکہ سچویشن جیہڑی نا اوہ ہر لنگھدے دن دے نال تشویشناک ہوندی پئی ہے، خطرناک ہوندی پئی ہے۔ اگے کی ہو سکدا ہے مشرق وسطیٰ دے وچ، ایسی بارے چ اج دا ولاگ شروع کردے ہاں۔ سو گل ایداں ہے کہ مشرق وسطیٰ دے وچ ایس ویلے جیہڑا کچھ وی ہوندا پیا ہے نا، اوہ صرف ایران اور امریکہ دی لڑائی سمجھنا، شاید سمجھ لو کہ اوہ نہیں ہے، بلکہ ایہدے نال ہور وی بہت وڈے وڈے بحران پیدا ہو سکدے۔ ایہہ چیز اوہدے مترادف ہے، کیونکہ جیہڑے ایہہ دو ملک نیں، ایہہ جنگ صرف ایہناں دو ملکاں دی نہیں ہے، ایہہ معاملہ ایہناں دو ملکاں دا نہیں ہے، بلکہ ایہدے پچھے کئی جیہڑا نا اوہ دہائیاں توں اک تاریخی عالمی طاقتاں دے مفادات، تیل دی سیاست، جوہری پروگرام اور اسرائیل دی سیکیورٹی، خلیجی ممالک دا مستقبل اور سب توں ودھ کے عالمی طاقت دے توازن دی جنگ، اوہ وی وچ شامل ہے۔ اور ایہی وجہ ہے کہ امریکہ دی حالیہ دناں دے وچ ایہہ وارننگ، تسیں غور کرنا، جیہڑی ایہنے وارننگ دتی ہے پچھلے دناں دے وچ کہ جیہڑا وی ملک ایران نوں معاشی یا کسے وی قسم دی مدد فراہم کرے گا، تاں اوہنوں وی سخت جیہڑا نا اوہ نتیجے دا سامنا کرنا پئے گا، اوہدے اتے وی پابندیاں لگن گیاں۔ ایہہ محض اک نا بیان نہیں ہے، بلکہ ایہہ دباؤ دی اک بہت وڈی حکمت عملی دا حصہ وی ہیگا۔ اور امریکہ اس طرح دباؤ پاندا ہے، لیکن سوال ایتھے ایہہ ہے کہ امریکہ ایران دے اتے اینا دباؤ پاندا کاہدے واسطے پیا؟ اگر ایران نوں دنیا توں معاشی طور دے اتے کٹن دی کوشش کیتی جا رہی ہے، تاں فیر ایہدا اثر صرف اور صرف، ایہنوں کی لگدا ہے کہ صرف ایران تک رہے گا؟ ایہدا جیہڑا اثر ہے، ایہدی قیمت پوری دنیا ادا کرے گی۔ اور ایہی اوہ سوال ہے جیہنوں سمجھن واسطے جیہڑا نا اوہ تھوڑا جیہا آپاں نوں اس ولاگ دے وچ ہلکا جیہا آپاں تاریخ چ جاواں گے، پچھے جاواں گے۔ وجہ کی ہے ویسے؟ امریکہ اور ایران دی دشمنی ایہہ کوئی اج دی یا کوئی جمعہ جمعہ اٹھ دن نہیں ہوئے۔ ایہدیاں جڑاں سن 1979 دے ایرانی انقلاب تک جاندیاں نیں، جیہدے وچ ایران دے وچ جیہڑا نا اوہ شاہ دی حکومت ختم ہوئی سی اور اک اسلامی جمہوریہ نظام قائم ہویا۔ اور اس توں بعد امریکہ اور ایران دے تعلقات تقریباً مستقل طور دے اتے کدی سنبھلے نہیں، کشیدہ رہے۔ لیکن اصل کہانی اس توں وی پہلے شروع ہو جاندی ہے۔ 1953 دے وچ اس ٹائم دے جیہڑے ایران دے وزیراعظم سی، اوہدی حکومت ختم کرن دے وچ امریکہ اور برطانیہ دے کردار نے کیتا کچھ اس طرح کہ ایرانی سیاست اور عوامی ذہن دے وچ مغربی طاقتاں دے بارے چ نا اک گہرا عدم اعتماد پیدا کیتا۔ فیر 1969 دے انقلاب نے دونوں ملکاں نوں اک دوجے دے آمنے سامنے لیا کے کھڑا کر تا اور ایہناں دوناں ملکاں نوں اک دوجے دا دشمن بنا دتا۔ ایتھے وی ایران صرف اک ملک نہیں رہیا، بلکہ مشرق وسطیٰ دے وچ امریکہ دے اثر رسوخ دے مقابل اک الگ طاقت دے طور تے فیر سامنے وی آن لگا۔ ایران نے کیتا فیر اس طرح کہ ایران نے عراق، لبنان، شام، یمن اور دوسرے محاذاں دے اتے آپدے اتحادی نیٹ ورک جیہڑے نیں نا، اوہ بنانے شروع کر دتے۔ ایویں تاں نہیں اوہناں دیاں اکھاں تے چرڑکدا پیا ایران۔ جدوں امریکہ نے اسرائیل اور خلیجی اتحادیاں دے نال آپدا سیکیورٹی نیٹ ورک مضبوط کیتا، تاں فیر پورا خطہ براہ راست اور بالواسطہ طاقت دی اک ایسی کشمکش دے وچ داخل ہو گیا بئی جیہدا اختتام جیہڑا اودوں شروع ہویا سی، اوہ چل سو چل رہیا اور اج تک اوہ ختم نہیں ہو پایا۔ ایہہ کشمکش چل سو چل رہی۔ فیر اگلی جیہڑی امپورٹنٹ گل اے نا، اوہ ایہہ اے، جیہڑی ایہہ ساری چیز چلدی پئی اے نا، ایہدا اک ہور مرکز دا پتہ کی اے؟ اوہ ایہہ اے کہ جوہری پروگرام۔ ایران دا موقف سی کہ اوہدا جوہری پروگرام پرامن مقاصد واسطے ہوئے گا اور ہر ملک نوں اپنے دفاع دا حق حاصل اے۔ لیکن امریکہ اور ایہدے اتحادیاں نوں ایہہ خدشہ سی کہ بئی ایران اپنا جوہری ہتھیار بناوے گا تے ساڈے اتے ٹھوک دے گا، ایران سانوں تباہ کر دے گا۔ سو لہٰذا ایہہ چیزاں جیہڑیاں نا، ایہدے کر کے فیر ایران دے اتے سینکشنز لائیاں گئیاں اور اک دباؤ پایا گیا اور اس دباؤ نے فیر مزید کشمکش نوں جنم دتا۔ 2015 دے وچ امریکہ، ایران اور عالمی طاقتاں دے درمیان جوہری معاہدہ ہو گیا، جس دے نتیجے دے وچ ایران نے آپدے جوہری پروگرام دے اتے پابندیاں قبول کیتیاں اور بدلے دے وچ ایہدے اتے عائد کی ہوئیاں اوہ چیزاں کہ معاشی جیہڑیاں پابندیاں سی، اوہناں وچ تھوڑی بہت نرمی کیتی گئی۔ لیکن فیر امریکہ اس معاہدے دے وچوں نکل گیا۔ جیہڑیاں ایہہ سینکشنز سی، جیہڑیاں پابندیاں سی، جنہاں وچ نرمی کیتی سی، اوہ دوبارہ ودھا دتیاں۔ سو لہٰذا دونوں ملکاں دے درمیان جیہڑی برف ماڑی موٹی پگھلدی سی، اوہ مزید ودھدی گئی، برف جم گئی۔ فیر آ گیا 2026۔ اصل کہانی اسرائیل دی سی، کیونکہ اسرائیل نوں ایران توں بڑا خطرہ اے۔ 2026 دے وچ ایہہ کہانی ہور زیادہ خطرناک شکل اختیار کر گئی۔ جیہڑی آ فروری دے وچ امریکہ اور اسرائیل نے ایران دے اتے وڈے وڈے حملے کیتے، اس توں بعد جنگ، جنگ بندی، مذاکرات، دوبارہ کشیدگی اور معاشی دباؤ دا سلسلہ ایہہ چلدا رہیا۔ فیر جون دے وچ اک سمجھوتہ ہویا۔ میرا اصل جیہڑا مدعا نا وی لاگ دا، اوہ ایہی اے۔ جون دے وچ فیر معاہدہ ہویا۔ اس معاہدے نوں اگر پڑھیا جائے تاں اوہدے وچ صاف صاف ایہہ چیز لکھی اے معاہدے دے وچ، اگر اوہ معاہدہ بندہ پڑھے تاں اوہدے وچ ہے کہ امریکہ نوں شکست ہوئی اے ایران دے وچ اور ایران جیہڑا اوہ بڑے بھار نال جتیا اے۔ ایہہ چیز ڈونلڈ ٹرمپ افورڈ کر سکدا اے کہ شکست ہو گئی، شاید ڈونلڈ ٹرمپ افورڈ کر لے، لیکن امریکن اسٹیبلشمنٹ ایہہ چیز تسلیم نہیں کرنا چاہندی، اوہ نہیں مننا چاہندی کہ امریکن ملٹری جیہڑی اے اوہ سٹرانگ نہیں ہیگی، امریکن فوجی نیں اوہ، اوہناں نوں کوئی ہرا سکدا اے۔ بس ایہی اوہ چیز اے جیہدے کر کے دوبارہ خطے دے وچ کشیدگی ودھدی پئی اے اور ایہہ کشیدگی نکل کے ہور دوسرے ملکاں دے وچ وی جاندی پئی اے۔ ایہہ کئی راستے اختیار کردی پئی اے۔ ایون کہ ایہہ جیہڑا نا طاقت دی، غرور دی، تکبر دی اور نمبر 1 ملٹری رہن دی خواہش دے کر کے ایہہ ایران دے نال ایہہ صورتحال ہوئی پئی اے۔ اور تہانوں یاد ہوئے گا کہ جدوں ایہہ دوسری جنگ عظیم دے وچ جاپان دے اتے، ناگاساکی دے اتے ایٹم بم جیہڑے سٹے سی، اوہ کاہدے واسطے سٹے سی؟ آلریڈی فوج نے ہتھیار پا تے سی، لیکن فیر وی امریکہ نے جیہڑا نا بم سٹے، نیوکلیئر بم سٹے۔ کیوں سٹے؟ اک تاں اوہناں نے تجربہ کرنا سی اور دوسری چیز اوہناں نے ثابت کرنی سی کہ امریکنز نوں کوئی وی ہرا نہیں سکدا۔ ایہہ ضد اور انا دی جنگ دے کر کے اج خطہ ایس صورتحال دے اتے پہنچیا پیا۔ امریکہ ایہہ چیز منن نوں تیار نہیں ہیگا کہ میں کمزور ہاں۔ ایران کہندا اے کہ ہن آ جا، اسیں وی تیریاں ناساں تھانی دھواں کڈھن نوں تیار بیٹھے ہوئے آں۔ بہرحال جیہڑی ایہہ کشیدگی اے، جیہڑی ایہہ انا دی جنگ اے، ایہہ ہور کیہڑے پاسے جاندی اے، ایہہ تاں آؤن والا وقت ہی دس سکدا اے۔ اج دا وی لاگ ایتھے ختم کردے آں۔ تہاڈی ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔